الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم وبارك وسلم عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام و معیشت تو احباب دے پیش خدمت کیتا ہے، اللہ رب الرحمن دے مقدس قرآن دا نامہ سپارہ سورۃ انعام سورہ انفال اللہ والو اج دا عظیم الشان فقید المثال تقریب صحیح بخاری شریف پروگرام جو مرکز القدس الہیات ضلع قصور کے اندر انعقاد پذیر ہے، جس کے اندر میرے تو قبل میرے مسلک دے علماء خطبہ اپنے خیالات کا اظہار فرما چکے ہیں، اور میرے بعد بھی میری جماعت دے میرے مسلک دے خطبہ علماء اپنے اپنے خیالات کا اظہار فرمان گے۔ میں اپنے برادر حضرت مولانا محمد محی الدین صاحب کنگن پوری دا بڑا مشکور و ممنون ہاں کہ جنہاں نے میری بیماری دے باوجود بھی منو 2.5 گھنٹے بٹھائی رکھے، جیڑے نا پیار محبت دے رشتے ہوندے نے اونا بچ پھر زیادتیاں بھی سہنیاں پیندیاں۔ سور والیو
ہن اے گل نہ پڑھ لیا جے قصور والے یعنی قصور یو گلے وے تواڈیاں زیادتیاں بھی وارے جے اللہ میرے اس بھائی دا پیار محبت اپنی بارگاہ اندر قبول فرما کے دن دگنی رات چگنی اور بھائی محمد عثمان فیصل صاحب انہاں دی اساتذہ دی ٹیم اس جامعہ دے معاونین منتظمین سامعین طلباء تمام رفقا اللہ جویں تیرے گھر دے اندر پیار محبت نہ بیٹھے نے اللہ رمضان دا مہینہ آ رہا ہے اللہ تو دعاواں نو قبول کرن والا ہے اللہ جویں تیرے گھر وچ اکٹھے اللہ ایویں بیت اللہ کول اکٹھیاں فرما وہابیو آمین تہاڈی پہچان ہے مہینہ ہووے رمضان دا تے جگہ ہووے بیت اللہ دی مینوں یاد آئے حضرت مولانا محمد شریف الہ آبادی رحمت اللہ علیہ 1999 دی گل ہے کہ جدوں میں عمرے تے گیا رمضان دا مہینہ سی حضرت نے تے میں گناہگار نے ایک مہینہ اساں مکے کٹھے گزارے اور اللہ دی قسم جے جیڑی گل تانوں سنان لگا اس مرد درویش دی دل دیاں تختیاں تے لکھ کے لے جایا جے کافی لوگ اتنے اکٹھے ہو جاندے اپنیاں گلاں باتاں شروع کر دیندے تے مولانا نے نہ مینوں انج بازو تو پھڑنا تے آکھنا تو روف اٹھ ایتھوں اٹھ کے نہ انہاں کولوں بیت اللہ دے قریب جا کے بیٹھ کے قرآن دی تلاوت کریے سبحان اللہ اگر دنیا دی ساری جگہ چھڈ کے دنیا دی دولت لگا کے بھی ایتھے آ کے بھی دنیا دیاں گلاں کرنیاں نے تے پھر ایتھے آؤں دا فائدہ نہیں کوئی نہیں اللہ جتھے مولانا لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما آمین میرے بھائی میرے برادر تانوں پتہ دوست احباب نو کہ 4 سال میں قید و بند وچ رہیا 2.5 سال تو فالج جیسی بیماری دا شکار ہاں لیکن اللہ تیرا شکر ہے کہ انہاں بزرگاں دیاں دعاواں قبول کر کے اللہ تو مینوں اس قابل کیتا ہے کہ میں دوبارہ قید وچوں نکل کے بستر مرض تو اٹھ کے تے دوبارہ منبر تے بیٹھ کے تیرا قرآن سنان لگ پیاں تیرے نبی دا فرمان لوگاں تک پہنچان لگ پیاں ایک گالے تے کہہ دینا چاہنا اس وقت دے کچھ لوگ جیڑے اس وقت نظر نہیں آندے وہ آندے سن کہ یزدانی اج دے بعد منبر تے نہیں آئے گا لیکن توحید پرستو ذرا بول کے جواب دینا جنوں رب رکھے انہوں کو مار سکتا تے جنوں رب مارے انہوں کوئی بچا سکتا
मैनू कायद अल्लामा ज़हीर रहमतुल्लाह अलैह याद आए। वो फरमाया करते सन, और तुम हमको पकड़ो तुमको हमारा खुदा पकड़ेगा। ते रब ने फिर फड़े है, बोलिया जे ना, रब ने फड़िया फिर के नहीं। ते रब जदों फड़ लवे उदों नबी भी छुड़ा सकदा नहीं। मैनू इत्थे गल याद आई अपने कायद हबीबुर रहमान दी रहमतुल्लाह अलैह। मेरी कफीयत वो बनी है, फरमाते ने दिल्ली दी जामिया मस्जिद दी नाली दी सफाई पे करदा सी मस्जिद दा खादम। कौन बोलो? मस्जिद दा खादम नाली दी सफाई पे करदा सी ते कोलों दी एक कंजरी ते ओदा यार नंगे। वडेरे मेरी गल का क्याफा लगानगे, गवेट लानगे, मैं गल की करना पिया। खादम मस्जिद दी नाली पे साफ करता सी ते कोलों दी एक कंजरी ते ओदा यार नंगे। वो नाली दियां छिट्टां पै गईयां कंजरी दे कपड़े आते। वो कंजरी दे यार ने गुस्सा करके ना इस गल तो ओने मारिया मस्जिद दे खादम नू फड़ के ओदा मत्था पाड़ दिता, सिर पाड़ दिता। एक काम करके ते अगे गया। जदों अगे गया, अगे जाके ठुड्डा लगा ते मुंह भरने जा पिया। मुंह पर ने डिगा तो अपना मत्था पाड़ गया। वो कंजरी ने एदा हाथ फड़िया ते वापस आ गई मस्जिद दे बूहे अगे ते आके आंदी है, बाबा जी ये तुहाडा ही काम है, तुसा कीता है। जेड़ा इनू जख्म आया ये तुसा कीता है। ते बाबा आंदा असी एवें दे काम करदे नहीं। वो कहन लगी नहीं जी तुहाडा ही काम है, बाबा जी तुहाडा ही काम है। उन्हें आखिया ये मेरा काम नहीं। उन्हें बड़ा जोर दिता, नहीं तू ही कीता, तू कीता, तू कीता। तंग आके मस्जिद दा खादम बोलिया, मैं देखना केड़ा जागदा पिया तुहाडे विचों किंदी तवज्जो है वे जुमले से। मस्जिद दा खादम बोलिया, कहन लगा मैं सफाई पे करदा सा मस्जिद दी नाली दी। तेरे कपड़ियां ते छिट्टां पईयां ते तेरे यार ने तेरे तो चिड़ के मैनू मारिया। तेरे तो चिड़ के तेरे यार ने मैनू मारिया। ते जदों तेरे यार ने तेरे तो चिड़ के मैनू मारिया, अर्श वाले मेरे यार ने मेरे तो चिड़ के इनू मारिया। आओ पढ़ो सानू होर। वो आजकल एक डायलॉग पे चलता है, वो प्रोग्राम ते अगों मैं नहीं बढ़ गया। समझ आ गई है तुहानू सारी गल दी? मैं नहीं ना गया, मौलवियां नू फड़न वाला आप ही। अल्लाह तुहानू समझ अता फरमाए। मैनू मुहय्यिद्दीन साहब ने जिम्मेदारी लगाई है, तुसा खिलाफ नहीं बोलना। उस्मान फैसल साहब अलामा शहीद की एक गल याद आ गई। एक जलसा सी मुश्तरका, वहाबियां, देवबंदियां, बरेलवियां दा सियासी जलसा सी ते स्टेज सैकटरी अलामा साहब नूं आंदा है
کہ تسا اے نہیں دسنا میں وہابی ہاں۔ علامہ صاحب دوران تقریر گل کرتے ہیں کہ بھائی مجھے اسٹیج سیکرٹری نے منع کیا ہے میں آپ کو یہ نہ بتلاؤں میں وہابی ہوں۔ مینو میرے بھرا نے منع کیتا ہے میں اس بات کے کوئی گل کسی نو کہنی نہیں تے میں جیڑی تانوں سنانی سی وہ سنا دیتی ہے۔ اگوں تسی قصوری آپ سمجھدار ہو اللہ تانوں مکے مدینے لے جائے۔ مینو محی الدین صاحب نے کہا سی حاضری تہاڈی ضروری ہونی چاہیے بھاویں چند لمحات ہوئے تے میں کوشش کرنی ہے کہ جنی دیر میرے کولو چند لمحات گفتگو ہوئے میں اللہ دا قرآن پڑھا کے نام جڑا آندا پڑھو سجا کھڑا کرے حضرا اللہ ہی مدد ہے سبحان اللہ دی آواز آئے گی انشاءاللہ۔ مولانا شریف صاحب دا وقت دوبارہ تازہ ہوئے گا اللہ تانوں مکے مدینے لے جائے آمین۔ میرے بھائی جیڑی میں آیت تلاوت کیتی ہے ایدے اندر اللہ رب رحمان نے ایمان والیاں دا تذکرہ کیتا ہے۔ اللہ جنہاں نو ایمان والے آندا ہے، جنہاں نو اپنے بندے آندا ہے، جنہاں نو اپنا یار آندا ہے، جنہاں نو اپنا بیلی آندا ہے، جنہاں نو اپنا دوست آندا ہے، جنہاں نو جنت دا حقدار آندا ہے، اللہ انہاں لوگاں دیاں نشانیاں بیان پہ کردے نے۔ میرے بھائی میرے تو قبل قاری احمد حسن ساجد صاحب نے بڑا پیارا خطاب کیتا، میں بھی انہاں دے پیچھے پیچھے چلدے ہاں، میں بھی چند گلاں کرنیاں چاہنا۔ اللہ نے جنہ نشانیاں دا اس آیت وچ تذکرہ کیتا ہے سوچنا اے وے اگر وہ ساڈے اندر موجود نے تے سانو اللہ دا شکریہ ادا کرنا چاہیے، اگر وہ موجود نہیں تے سانو فکر کرنا چاہیے، سانو سوچ بچار کرنی چاہیے۔ اللہ فرماتے نے ایمان والے کون لوگ نے؟ اللہ جی اے لوگ پوچھ دے نے کہ ایمان والے کون ہیں؟ جواب آتا ہے میرا قرآن پڑھ لو۔ اللہ فرماتے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ سبحان اللہ۔ اللہ فرماندے نے ایمان والے کیڑے لوگ نے؟ اذا ذکر اللہ وجلت قلوبہم، جدوں انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے، سارے بولو کدا ذکر؟ اللہ دا ذکر کیتا جاندا ہے، وجلت قلوبہم، انہاں دے دل موم ہو جاندے نے، انہاں دے دل نرم ہو جاندے نے، انہاں دے دلاں تے رکت تاری ہو جاندی ہے، انہاں دے دلاں تے اللہ دا خوف تاری ہو جاندا ہے، انہاں دے دلاں تے اللہ دا ڈر پیدا ہو جاندا ہے۔ واجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا۔
جدوں انہاں دے سامنے قرآن دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے انہاں دا ایمان ود جاندا ہے، انہاں دا ایمان زیادہ ہو جاندا ہے، انہاں دے ایمان وچ زیادتی ہو جاندی ہے، اضافہ ہو جاندا ہے۔ اے ساڈے کئی بابے بزرگ ساڈے وڈیرے کئی دفعہ بیٹھے گل کرتے نے کہ اج فلانے مولوی مگر جمعہ پڑھے ہے یا وہ دی تقریر سنیے تے روح تازہ ہو گئی، یعنی کی مطلب ایمان ود گیا، ایمان وچ اضافہ ہو گیا ہے، ایمان وچ زیادتی ہو گئی ہے۔ اللہ فرماتے نے ایمان والیاں دی نشانی دوسری اے ہے جدوں انہاں دے سامنے قرآن پڑھیا جائے، سارے بولو کی پڑھیا جائے؟ قرآن پڑھیا جائے، قرآن پڑھیا جائے، زادتہم ایمانا، انہاں دا ایمان ود جاندا ہے۔ تیسری نشانی کی ہے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، زندگی گزارتے ہیں انہاں تے مشکل ویلا آ جائے، ازمائش آ جائے، امتحان آ جائے تے او اپنے رب تے توکل کر لیندے نے، اپنے رب تے بھروسہ کر لیندے نے، اپنے رب تے ڈوریاں سٹ لیندے نے، اپنے رب تے اپنا یقین پکا کر لیندے نے۔ اللہ دا ذکر کیویں کرنا ہے؟ اللہ دوسرے مقام تے اعلان فرماتے نے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ۔ اللہ فرماندے نے تسی مینوں یاد کرو تے میں رب تانوں یاد کراں گا، تسی مینوں یاد کرو میں رب تانوں یاد کراں گا۔ ایتھے گل ایک پلے بننی ہے، جیڑا رب نوں یاد کردا ہے رب اونوں یاد کردا ہے، رب اونوں یاد کردا ہے۔ مسلم دی روایت علماء بیٹھے نے پوچھ سکتے ہو، اللہ فرماندے نے اے میرے بندیا تو بندیاں وچ بیٹھ کے مینوں یاد کرنا تے میں فرشتیاں وچ بیٹھ کے تینوں یاد کرنا، سبحان اللہ، تو کلیاں مینوں یاد کرنا تے میں تنہائی وچ تینوں یاد کرنا، سبحان اللہ۔ ہن اللہ نوں یاد کیویں کرنا ہے؟ ایک بندہ وضو کر کے آ کے اللہ اکبر ہاتھ بن کے کھلو گیا کدے اگے؟ اللہ والے بولو کدے اگے کھلو گیا؟ اللہ دے تے اللہ اکبر کہہ کے تے اگے کی پڑھنا ہے؟ اللہم باعث بینی تے نیری مولویاں جوگی رہ گئی ہے نا، سبحانک اللہ تو شروع کر لو، سبحانک اللہ پڑھ کے اگے کی پڑھنا ہے؟ الحمدللہ رب العالمین، جنہوں امدیوں بولے گا الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، فاتحہ کدا ذکر ہے؟ اللہ دا۔ حدیث اندر موجود ہے، اللہ فرماندے نے جدو بندہ نماز دی حالت وچ ہوندا میں رب نال گلاں کردا ہوندا، اللہ اکبر۔ میں کیا کرنا کہ جدو رب دیاں گلاں سنن نو دل کرے ادو قرآن پڑھیا کر،
تے جدو رب نال گلاں کرن نو دل کرے ادو نماز نیت لے آتا سبحان اللہ اللہ دے میں نماز میرے تے میرے بندے دے درمیان ادھی ادھی تقسیم ہے اللہ نے نماز تے فاتحہ نو کیا ہے پر مولوی آندا ہے میرے مگر فاتحہ پڑھنی نہیں ہن میں تواڈے کول ایک گل دا جواب لینا رب دا واسطہ دے کے ایک بندہ ہوندا ہے آ کے وضو کر کے کھلو جاندا ہے اللہ اکبر الہ آباد نا ایتھے کوئی 7 منزلہ پلازا ہوئے چونیا ہوئے پتو کی ہوئے قصور ہوئے کوئی بندہ آ کے دروازے تے بیل دیوے تے چوکی دار آ کے پوچھے بھائی تو بوا کھڑکایا ہے بیل دیتی یا کیوں وہ اگو آ کے اون جی وہ آ کے میرے نال کو کام ہی آ کے نہیں تے بیل کیوں دیتی آؤ فلانے نے دیتی سی میں بھی تاں دیتی تو کی لینا ہے کچھ بھی نہیں تے بیل کیوں دیتی ہے انجھے دل کرتا سی ایمان نہ دسو پھڑ کے لکر کھڑکائے گا کہ نہیں آئے گا ایک بندہ ہوندہ ہے مولوی دے مگر قاری حبیب اللہ صاحب گل سنو والی ذرا مولوی دے مگر آ کے اللہ اکبر کہہ کے اللہ نے اللہ اکبر کہہ کے میرا بوا کھڑکایا ہی کیوں کھڑکایا ہی اے مولوی نے کھڑکایا سی میں کہاں کھڑکایا تو میرے کو کچھ لینا ہے نہیں کچھ چاہیے نہیں وہ کچھ لوڑی مولوی دے دے سب مینوں نہیں کچھ چاہیے ایمان نہ دسو فرشتے پھڑ کے کولے کھڑکا کے نہیں تے مولوی ایڈا اوتر مال ہے ساری زندگی انہوں اپنے مگر فاتحہ پڑھن دیتا نہیں تے جدن وہ مر جاندا ہے نا ادن آندا مینوں حلال دا کنے آکھنا جے تیرے جنازے چ میں پڑھا گل ذرا سمجھ لیجئے ساری زندگی نماز وچ فاتحہ پڑھی نہیں تے جنازے وچ بھی فاتحہ پڑھی نہیں تے یارو مر گیا بندے سیانیوں بولیا جنا مر گیا مردود نہ فاتحہ نہ درود تے فیصلہ کر فاتحہ دے بغیر کون مریا اللہ تو انو سمجھ عطا آمین اللہ دے نے نماز میرے تے میرے بندے دے درمیان ونڈی ہے جدو بندہ آندا ہے الحمدللہ رب العالمین سبحان اللہ دی گونج پہلے ذرا الحمدللہ رب العالمین اللہ فرماتی تک سورج چاند رہے گا تیرا نام رہے گا تیرا نام رہے گا قرآن نعرہ تکبیر اللہ اکبر زندہ باد بندہ جدو پڑھتا ہے الحمدللہ رب العالمین انہوں ہوتی ہے پڑھے الحمدللہ رب العالمین انہیں یاد کیتا ہے اللہ نو اللہ کو کیویں یاد کرتے ہیں اللہ فرماندے نے حمیدانی عبدی حمیدانی عبدی اللہ فرماندے نے میرے فرشتے ہو
میرے بندے نے میری تعریف کی ہے بندہ آگے پڑھتا ہے الرحمن الرحیم سبحان اللہ تھوڑا ایمان نہ ذرا زیادہ کرا ادھروں قرآن دی بارش ہون رہی ہے باہر رحمان دی بارش ہون رہی ہے سبحان اللہ ایک قسمت اپنی اپنی سبحان اللہ وہ بولو وہابیو سبحان اللہ اپنی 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 اللہ اینا سارے دے سینے اپنے قرآن دے نور نال منور فرما آمین بندہ جدو پڑھتا ہے الرحمن الرحیم اللہ فرماندے نے اسنا علیہ عبدی میرے بندے نے میری بزرگی بیان کی ہے پھر بندہ پڑھتا ہے مالک یوم الدین اللہ فرماندے نے مجدنی عبدی میرے بندے نے میری بڑائی بیان کی ہے تے بندہ آگے پڑھتا ہے ایاک نعبد جنوں آمدہ پڑھ لے ایاک نعبد وإياك نستعين سبحان اللہ ایاک نعبد اللہ میں بندہ بھی تیرا عبادت بھی تیری تے مدد بھی اللہ تیری عبادت بھی تیری تے مدد بھی بولو تیری تے مولانا دا ترجمہ کر گئے